حضرت آن میرے والی ایمان تازہ وے اللہ راضی ہوئے وَلَا تَقُولُ لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات جڑے اللہ دے رستے چ مارے جاندے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نہیں۔ عزیزان من آل محمد دا کردار میرے نبی نے فرمایا انت منی و آنا منکا، علی میرے چو میں علی وچوں ہوں۔ میرے نبی نے فرمایا من سبا علی فقد سبانی، جنہیں علی نوں گالی دیتی گویا انہیں میں محمد نوں گالی دیتی۔ کمری وال نے فرمایا انتا اخی فی الدنیا والآخرہ، علی میرا دنیا آخرت چویرے ویراتوں وچھڑنے کیا ہوندا کیا ہوندی موج برا دے جا جانے بین اکبر دے جا جانے بین حسین دے ویراتوں وچھڑنے کیا ہوندا کیا ہوندی موج برا دے۔ ویکھو میرا نبی نبیاں دا سردار ہے پر آپ فرما رہے ہیں بیٹا توجہ نہ گفتگو سننی ہے۔ آپ فرماندے نہیں دنیا دیتے میرے نبی کریم نے فرمایا انتا اخی فی الدنیا والآخرہ، ادا مطلب ہے نبیاں دے سردار نو بھی ویر دی لوڑ ہے۔ میرے نبی نے فرمایا علی میرا دنیا چ بھی ویر ہے آخرت چ بھی ویر ہے۔ لوگو دنیا دیتے حضرت یوسف نبی نو پوچھیا جے تخت تے بیٹھا پیغمبر ہے تے ویرا 12 پراواں دے واسطے کی لفظ کہنے کہندے نے 12 کرسیاں لاؤ تے روٹی انہاں دی کٹھیاں لاؤ تے میں انہاں نوں کھاندا ویکھ کے خوش ہونا چاہنا ہے۔ تو اج پراواں نوں ذلیل ہوندا ویکھ کے خوش ہونا ہے، تو اج گلیاں بازاراں چ لوکاں نوں ذلیل ہوندا ویکھ کے خوش ہونا ہے۔ تے جناب یوسف علیہ السلام سامنے کھڑے نے تے کہندے کرسیاں لاؤ سونے کپڑے پاؤ تے انہاں دیاں کرسیاں لاؤ، بہن والے 11 تے کرسیاں 12 ہیں تے جناب یوسف دا تخت سامنے تے دربار شاہی ہے تے 10 بھراواں دے کول جدوں سنابی کرسیاں تے کھڑے نے تے جناب یوسف نبی آندے نے ماں جائے آمو سامنے بیٹھ جاؤ۔ 10 بھرا کھڑے نے بیٹھ گئے تے بنیامین کھڑا رہ گیا۔ حضرت یوسف نبی آندے نے بنیامین تو کیوں نہیں بیٹھا؟ ہن بادشاہاں دے سامنے کی بولنا ہے تے بنیامین دی اکھ ڈول پئی تے خدائی ویکھدی پئی ہے مصر دا بادشاہ ہے 10 بھرا بیٹھے نے ایک کھڑا ہے تے دکھی دل چھیتی ڈول جایا کر دینے۔ حضرت جناب بنیامین آندے نے عزیز مصر میرا ماں جایا بگیاڑا نے کھا لیا ہے تے میں کھڑا رہ گیا ہے، تسا کیا سی ماں جائے آمو سامنے بہ جاؤ۔ خون نو خون دی کھچ وجی کلیجے نو روگ پہ گیا تے تخت دے مالک نو تخت پھل گیا تے زمین تے اتر آیا شاہی عذاب پھل گئے تے پرا دے ہاتھ وچ ہاتھ دیتا تے تخت تے کھچ کے لے آندا کہدے بنیامین خدائی ویکھ دی پئی ہے شریک ویکھ دے پینے عرش والا بھی ویکھ دا پیا ہے وزیر بھی ویکھ دے پینے تے جناب عزیز مصر دیاں کھانڈل پیا کہہ لگے بنیامین جے تیرا ماں جایا کوئی نہیں آ میرے نال بے سمجھ میں ہی تیرا ماں جایا ہے۔ اینی گل سنی ہاتھ وچ ہاتھ آیا کلیجے نو روگ پیا خون نو خون دی کھچ وجی تے اے قرآن بولیا 12 سپارہ رکوع بھی 12 ذکر بھی 12 دا کہندے نے قولا انت یوسف آ پچھل والیا کتے تو یوسف نہیں آندے آنا یوسف ہو تینو کنے دسیا میں یوسف ہاں کہندے نے بادشاہ نو کی لگے بنیامین کیوں کھلوتا ہے؟ بادشاہ نو کی لگے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبر۔ آپ ککھانیاں کلیاں رین کھڑیاں چونے گچ حویلیاں ٹہ جاندیاں دن اوکڑے سوکڑے لنگ جاندے
گلا اپنے آندیاں ہمیشہ یاد رہدیاں حضرت یوسف نبی نو مصر دے تخت تے بہ کے بھی پراواں دی پکھ آدھے نے حل علمتم ما فعلتم بے یوسف او قافلے والے دسو یوسف دے بارے کی جان دے آندے آنا یوسف وہذا اخی اللہ کریم دا قرآن کی کہندا ہے کہندے نے کالا انتا یوسف تو یوسف دے نہیں آندے آنا یوسف وہذا اخی میں یوسف پر دسو نویاں دیتے سنیے تیانل اللہ نے کہا جڑے ہتھانل دنوں دی سن لو موانا دتیاں نہیں ہتھانا دتیاں گنڈاج کھولو موانل آندے نے حل علمتم ما فعلتم بے یوسف او دسو یوسف دے بارے کی جان دے جے آندے نے کالو آئینہ کلانتا یوسف کتے تو تے یوسف نہیں آنا یوسف وہاذا اخی میں یوسف آ میرا پرا بنیامین ویرو دسو بابے دا کی حال ہے آندے بابے دیاں گلاں بات چو کرانگے بابے دی گل بات چو سنانگے بابے دی گل بات چو کرانگے فرمایا بابے دی گل بات چو کرانگے اے جتنیاں خاشکبار نے تینو پرا دی قدر نہیں مصر دے تخت دے بھی پرا دی لوڑے کہندے نے ویرو میں تاڑے کو کا دے بدلے لینے دنیا دے پترو گلے لگ جاؤ لابی بھی رو رہا ہے یہودا بھی رو رہا ہے شمون بھی رو رہا ہے آدھے نے ویر سانو دس کی بدلا لویں گا اینو کہندے نے یوسف نبی تخت تے بیٹھا پیغمبر ہے پر آگ گلے لگ گئے خون نو خون دی کھچ وجی کہندے ویرو میں کادا بدلا لینے میں تے تانو کھوے چی معاف کر دیتا دی کہندے رہی گل پیار دی او مزہ تے مینو مصر دیاں تختاں تے نہیں لپا جڑا تاڑے گلے لگ کے میرے پرا کروڑ پتی بھی ہوئے ویرہ دیاں بڑیاں ہی بھکاں ہوں دیاں نے مینوں آج سمجھ آگئی ہے نا موضوع دیتا مینوں آل محمد میرے نبی نے کیوں کیا انتا اخی فی الدنیا والآخرہ علی میرا دنیا چوے ویر آخرت چوے ویر ویرو پیغمبرانوں میں ویران دیاں پکھانے ویران تو وچھڑنے کیا ہوندہ کیا ہوندی موج برا دے جا جان بین اکبر دے جا جانے بین حسین توجہ میرے وال میرے بچے جی ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے اے جتنیاں خاشکبار نے میں ویکھ رہے ہیں سیر نہیں ہل رہے قسم آسمان تو فرشتے اتر رہے نہیں رحمتاں برس رہی ہیں ہن بندے 649 چ نہیں بیٹھے ہر بندے دا دل اللہ دے خوف نال میں ویکھ رہے ہیں دلاں چوں نرم ہو رہا وے دنیا دے وچوں نکل رہے نے بڑا وڈا جملہ ہے ہاتھ جوڑاں گا کدی پہن نو نہ چھڑی کدی ویر نو نہ چھڑی او لوکو جملہ ہے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے حضرت امام زین العابدین کربلا وچ جڑے والے جناب جی لفظ سننے والا حضرت صاحب توجہ میرے وال چھوڑو باتیں آپس میں کتنا بڑا جملہ ہے لفظ بڑا ایمان والا ہے اللہ جاندہ لفظ سننے والا ہے کتنا بڑا مقام ہوئے گا اوے آج تو سکیاں پہنا نو آنا ہے تو میرے لی مر گئی تے میں تیرے لی مر گیا لفظ پتہ کنوں کیا آئی قسمیں میں لکھ کے دینا ہے پہنا چھڑ بھی دئیے کدی فون کری 649 چو پہن جڑا ویر تیرا بول دانی اللہ نو پیارا ہو گئے تے
پیدا کرنے والے دی قسم اٹھانا ہے اے قرآن ہاتھ چ لے کے کہنا ہے بہن ٹیلی فون بند ہون تو پہلا آخ دیئے ویرو مینوں ماڑی نہ سمجھے آجے مینوں پانڈے تون والی نہ سمجھے آجے ویر دا کفن میں لے کے آنا ہے تو 5 گز نہ دے میں پہنا 18 گز لے کے آن دیاں جویں حسین دی پہن زینب کربلا چکیا دی سر میرے کوئی دوش نہ دیویں ویرا میں مجبوری کتھوں لے آواں آج کفن میں تیرا شہر مدینہ دوری او سبے پیڑانے مندیاں پر مندی وجہ میرے والا عبد المنان تے نیند آئی ہے میرا چان کتنا مجمع ذرا لفظ سننے والا ہے او سبے پیڑانے مندیاں پر مندی پراواں دی پیڑ او پینا کیویں جوندیاں مر کے جناں دے ویر او پتر موئے نہیں پل دے ناصرا پاوے ہو کے مرن فقیر او پینا کیویں جوندیاں مر گئے چنا دے ویر میں جملہ کہاں گا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیا بہنا وہ جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا وہ مٹ گئے اوے 649 چپرا بیمار ہوئے تے 40 موڑ کوئی بندہ طیب درویش ورگا کوے یار تیرا پرا جڑا والے دے ٹی ایچ کے وہ اسپتال چ بڑا بیمار تے کھوکر صاحب جان ہوتے عبدالوہاب صاحب شعیب صاحب سبحان صاحب جان تے جا کے آکر میں پتہ لین جانا ہے تے جا کے پرانو ویکھن تے منجی تے لوگ ڈگ پیندے پرا منجی نال منجی ہویا ہوندا ہے تے ککھاں دی مٹھ ہویا ہوندا ہے تے پرا دن ویرا مینوں پتہ ہوندا تو اینا بیمار میں تیرا گھر پتہ لین آ جاندا اجے پتہ لے کے نکلدا تے پرا پوت ہو جاندا ہے تے پتیجے اندنے تایا میرا باپ پتہ نہیں تینوں ڈیک دا پیازی ویراں تو وچھڑنے کیا ہوندا کیا ہوندی موج برادی ہاتھ جوڑا گا پترو اپنے پرا دی چودر نہ مکایا جے نہیں تے غیر دے ڈیریاں تے تکے کھانے پیندے نے اپنے پرا نو نیواں نہ کریا کرو پرا دی چودر اچھی رکھیا کرو پہلے لوگ کیوں سخی سی ہر گھر دا ایک پا ہوندا سی پا دا جو پا ہوندا سی سب دا ہوئی پا ہوندا سی ہر گھر چ ایک پا ہوندا اج سارے پرا نے سارے چودھری اور تینوں قدر کی ویران دے میں جملہ کہاں گا درد والا ہے بڑا درد ہے جتنی آنکھاں رو رہیاں نے مینوں سمجھ آ گئی ہے میرے نبی نے نبیاں دا سردار ہو کے کیا ہے انتا منی و آنا من کا علی انتا خی فی الدنیا والآخرہ کلا ہاتھ توپ نہیں ہو سکدا تے سجا کھبے پتہ نہیں تسی کیویں بھراواں نوں ذلیل کر لیندے پتہ نہیں وڈیاں بھراواں دیاں کیویں چودھراں ذلیل کردے کلا ہاتھ توپ نہیں ہو سکدا تے سجا کھبے نو توندا او ویراں باج ناصر مدنی کون کسے نو روندا بھراواں نوں تے بڑے مان ہوندے بڑے درد نے پرا خالی بہن کر پیاری دے آوے تے بہن کولو پیسے پھڑا دیندی ہے وے ویر آ مینوں سامنے لوکاں دے دویں میرے مان اچے ہو جاون بہناں کولوں دے کے پراواں دے مان اچے کر دیندیاں میرا ویر آیا سی تیری لالچ نہیں گی تو پھپھیاں نوں ذلیل کر دیتا ہے وہ چلے ہو پھپھی او بڑے جگرے والی ہوندی جے جن نے پرا نو حصہ چھڈ کے بھی پرا دا بوआ نہیں چھڈیا ہوندا تے ماما او میاں مٹھو جے جڑا پرائیویاں دا حق کھا کے تے پھر بھی ناک منہ پٹھا سیدھا کردا ہے کہ آگے نے ٹھگن وہ پھر بھی ماما رہندا ہے پھر بھی چندا ماموں رہندا ہے تے پھپھی سب کچھ گوا کے بھی پیڑی رہندی اج پنڈاں شہراں دیکھو راج
ٹک ٹاک تے فیس بک تے تسا پھپھیاں نو ذلیل کر دیتا. اوے پھپھی دا رشتہ کو عام ہے. میں دسا تو پھپھیاں نو ذلیل کرنا ٹی ویاں تے نیٹ تے ذلیل کرنا فیس بک تے ذلیل کرنا پھپھیاں نو. ہاں سن میرے نبی کریم دا چاچا ہے سیدنا امیر حمزہ دی لاش پئی ہے تے ہونٹ کٹے نے تے ناک کٹے ہے تے کان کٹے کلیجہ کھالی ہے تے لاش دا مسلا ہویا ہے تے حضور دی پھپھی سیدہ صفیہ آ رہی ہے تے میرے نبی نے فرمایا میری پھپھی نو روک دے. وہ آدھی بھتیجا میں نہیں روندی پر مینوں ویر دی لاش ویکھن دے تے میرے نبی آندے نے میری پھپھی نو روکو بھرا دی لاش دے کول ویکھی نہیں جانی تے دوروں چادر بھیجی آندی ہے میرے پتر محمد نو کہو آ میری پھپھی نے بھیجی ہے میرے پار میرے ویر حمزہ دی لاش تے میرے والوں چادر دے. اوے بھیناں تے ویراں دے کفن لے کے آؤندیاں تو بھیناں دے بوئے ہی چھڑ دتے نے بھیناں تے مویاں نو بھی کفن دے دیا تو 5 گز نہ دمے 18 گز لے کے آؤ. بڑا وڈا جملہ ہے اللہ اکبر. عزت کسے دے ویخ نہ سڑیا کر نہ جادو ٹونے کریا کر نہ کفر دی بینی وڑیا کر نہ شرک دی پوڑی چڑھیا کر نہ ویکھی مال شریکان دے سخ مل دے نال نصیبان دے. اتنے بیٹھے جے ایمان والا جملہ ہے میرے بچے توجہ میرے وال ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے. میں بڑا خوش نصیب ہیں رات دے 3 سوا 3 دا ٹائم ہے تے تسی ایڈی آکھنی چمکن دے ایڈی توجہ نال گفتگو سن رہے جے تے موی اللہ نو سامنے رکھ کے گفتگو کر رہے ہیں. میں چاہنا تیری میری اج دی لگی رات لکھے بنا نجات دا ذریعہ بن جائے. تیرے پنڈ دی مسجد دی ایک میری تقریر خوف خدا ہے ایسے مسجد جیسے پاسے سٹیج لگا دی آج وہ منظر ویکھنا پھر دنیا جوڑ جوڑ کے بیٹھی ہے. رات دے 3:15 دا ٹائم ہو گیا ہے اور آسمان وال میں ویکھ رہے ہیں فرشتے جناب جی اللہ پاک دے آئے ہوئے نے مسجد چ سر نہیں رہے ایڈی توجہ نال گفتگو سن دے پے نے. ال ڈسکے دے وچ ایک ظالم عورت نے سنو لوگو اپنی سکی پنیوی نو بنا کے لے آندے تے آندے سی اپنا مارو تے چھاویں سٹے گا. اس عورت نے تیوی مثال غلط کرتے سکی پنیوی نو ٹکڑے ٹکڑے کر کے گندے نالے چ بہاتا منہ ساڑ دیتا. نی بدبختے تو سپنی ہے تو عورت نہیں اور سپنی اپنی جنس نو کھاندی ہے تو سسا نو لاگ لا دیتے. میرے بھائی کھوکر صاحب میں جملہ کہنے لگا ہے میریاں 4 بیٹیاں تے بزرگوں ایک بیٹا ہے. میں 27 سال ہو گئے تبلیغ کردہ پہ آئے 27 ورے کوئی تھوڑی نہیں ہوندی میری عمر دا حصہ ہی گزر گیا جناب. تے میں اس دن پہلی دفعہ واسطہ پایا جس دن بہو دے ٹکڑے ہوئے تے میں پہلے دن واسطہ پایا اللہ تینوں میری 27 سال دی تبلیغ دا واسطہ ہے میری یتیوں نو دکھ نہ ہوگا. ظالموں طلاق کا رشتہ کیوں بنا ہے؟ طلاق اسی لیے بنی ہے نہیں تمہیں اچھی لگتی چھوڑ دو. وہ کچن میں وہ جلاتے کیوں اے حوانوں اے جنگل کے درندوں کیوں جلاتے ہو ان بیٹیوں کو کیوں خودکشیاں کراتے ہو؟ یہ ہمارے ماں باپ کا قصور ہے. کہتے ہیں تو اتھی جینا مرنا ہے. اللہ کی قسم ہے سورے گولی نہ نیجے مار دے سس زبان دیاں بولیاں نہ مار دی. زبان دیاں بولیاں کدی پھٹ نہیں مل دے تلوار دے پھٹ مل جندے گولی دے پھٹ. میں ہاتھ جوڑتا ہوں کبھی بیٹی کو یہ نہ کہنا تیرا جینا مرنا ادھر ہے. یہ لفظ کہو بیٹی کھانے پینے کے دکھ مجھے نہیں سنانے. جب تیری زندگی کا مسئلہ بن جائے کہ ادھر تم مر جائے گی تو میرے دروازے تیرے لیے 24 گھنٹے کھلے. آج کتنی بیٹیاں خودکشی کر گئی ہماری اس غلطی کی وجہ سے. ہم نے کہا ادھر ہی مر جھوٹی ہے سچی ہے ادھر مر. وہ پھر ساس کے کہنے پہ ایک دن مر جاتی ہے. ہم رو دو کے چپ کر جاتے کیا ملا تمہیں اس لڑکی کی جان گوا کر. بیٹیاں کو تمہیں بوجھ ہے ادھر نہیں تو دوسرے گھر نکاح کر دینا.
یہ طلاق اللہ نے بنائی کیوں؟ نہیں نبھاؤ تو الگ ہو جائے. کیوں اس کو کہتے ہو مر جا کچھ کھا کے وہ چوہے مار گولیاں کھا جاتی ہیں, نہروں میں ڈوب جاتی ہیں. اللہ کی قسم کسی کا دل نہیں کرتا میں خودکشی کروں, اس کو باتیں مجبور کر دیتی ہیں, وہ مر جاتی ہیں. آج کتنی بیٹیاں رل گئی. میرا بیٹا مجھے ایک دن کہنے لگا پاپا آپ مجھے مار لیتے ہیں, میری بہنوں کو نہیں جھڑکتے. میں نے پیار سے گلے لگایا, بڑا پیار کرتا ہوں اپنے بچوں سے. تو مجھے کہنے لگا پاپا آپ مجھے جھڑکتے, اس کو نہیں جھڑکتے, میری بہنوں کو نہیں جھڑکتے. میں نے حضرت صاحب یہی کہا بیٹا ایک بات بتاؤ, مہمانوں کو کوئی جھڑکتا ہے؟ مہمانوں کو کوئی مارتا ہے؟ کہتا پاپا نہیں. پھر کہا بیٹا یہ تو میری مہمان بیٹی ہیں, 6 سال بعد اپنے گھر چلی جائے گی, 8 سال بعد اپنے گھر چلی جائے گی, اور میں ہاتھ جوڑوں آپ کے آگے. تیاں نو رجاؤ, سونا پواؤ, سونا کھواؤ, اپنے کار ساری زندگی دیاں عاشاں پوریاں کرا دو. جدو سورے آ جاندیاں نا سسا روٹی گن کے دیندیاں, دودھ من کے دیندیاں. تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں, تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں. تیاں دے قسمت پردیس وے بابل, پترا لے جگیراں, دکھ سکھ سیون چپ کر رہون, تیاں دیاں تقدیراں. اے سساں دیاں نے میری نو نو گھر سامنا نہیں آندا. میری بیٹی مینوں جلسے تو گیا تے کہہ دی پاپا یہ جوتا پیچھے اتارو. میں نے بولا بیٹا کیوں؟ پاپا میں نے ابھی صفائی کی, میں کتنی دیر رویا. تی یہ مینوں پتا وے میں مکان چھڑ جانا ہے, میں صفائی نہیں کراں گا. مینوں پتا وے میں 649 جڑا والے دی زمین چھڑ جانی, میں روڑی نہیں پاواں گا, وٹا نہیں چھانگاں گا, نکر نہیں بناواں گا, جپسم نہیں پاواں گا, کھال نہیں کھالاں گا, کرایہ نہیں ماراں گا. مینوں پتا میں زمین چھڑ جانی, پر بیٹیاں بھی انمول رشتہ ہے. پتا بابل دا ویڑا چھڑ جانے, پر بابل دے کمرے روح صاف کر دیاں نے, بابل دے کمرے ڈیت صاف کر دیاں نے. تیاں ہودیاں نے دولتاں بگانیاں, ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں, ماپے دین دے تور بابلا. یہ آل محمد سے میں کیوں پیار کرتا ہوں؟ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کہندے نبی پاک تے گندی اوجری کسے سٹی. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کہندے حضرت فاطمہ نو گھر جا کے کسے دسیا تیرے بابے تے گندی اوجری کسے سٹی. زارا پاک دوڑی آئی, آن کے میرے نبی دے جسم تو اوجری پرا کر کے تے سرکار نو کندھے مبارک دا سارا دے کے کھڑا کیتا. آندی بابا اے مکے دے کافر نہیں جان دے, میرے بابے محمد دیاں کڑیاں اچیاں شاناں نے. تے سرکار نے گل لا کے پتہ کی کیا شالا جیویں جوانیاں مانے میری لاڈ فاطمہ, او میرا مکھن تے میری ملائی فاطمہ, اپنے بابے نو پتر بن کے وکھان والی او میری دلیر فاطمہ, اپنی ماں خدیجہ دی تصویر بن کے وکھان والی او میری غم خار بیٹی فاطمہ. او شالا جیویں جوانیاں مانے میرا سونا لاڈ فاطمہ. آج دنیا دے لوگو پیغمبر خدا دی بیٹی باپ نو دلاسا دے رہی, نبی پاک کہہ رہے مینوں پتر بن کے وکھان والی میری دلیر فاطمہ. اور لوگو آج دنیا دے لوگو سنو, میرے نبی ممبر تے گئے, فرمایا لوگو جن نے میری بیٹی فاطمہ نو دکھ دیتا, یہ جیرا جگہ مدینہ ہے, مسجد نبی ہے, ممبر پاک پہ میرے نبی کھڑے, فرمایا جن نے میری بیٹی فاطمہ نو دکھ دیتا ہویا نے میں محمد نو دکھ دیتا ہے. لوگو تاریخ گواہ مولا علی پاک نے عمر گزار دی پر زارا پاک کو دکھ نہیں آنے دیا. سنیے ذرا دھیان نال, میرے نبی کریم نے دنیا والیاں نو دس دیتا اے جتنے لوگ جمع ہیں خدا کے لیے اپنے دل میں بٹھاؤ. میرے نبی نے فرمایا دنیا دیتے فاطمہ میں تیرا علی نہ نکاح کرنا چاہنا ہے. میرے نبی دی بیٹی خاموش رہی. خاموشی سکوت رضامندی دی علامت ہے. ادا مطلب ہے بیٹی نو پوچھ لینا کوئی جرم نہیں, بیٹا بیٹی جتھے شادی کہنا چلوی انہاں دی کر دو. جدو نبی پاک نے پوچھیا فاطمہ نو تو میں کوئی وڈے چودھری تے نہیں گے,
मत बर्बाद करो हिस्सों को, मत बर्बाद करो लोगों, अपने आप को, अपनी औलाद का सोचो, अपने घर का सोचो। सुनिए आले मुहम्मद क्या शान वाला है अजीज़ा ने मन, उन्हों की इज्जत अजमत है क्या कहने। मेरे कमली वाले महबूब नूं मानने वालों, जदों दोस्त अर्ज करदा पिया मैं शुहदाए करबला दी बात कराऊं, आंसू क्यों आंदे ने। अली का घर भी क्या घर है, वो जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मलूम होता है। बेटा तवज्जो मेरे वाल इधर देख, मैं सलूट करना ही। अज जड़ा वाले दी तारीख रकम हो गई है कि रात दे 3:30 होने वाले सरगी हो गई है, दुनिया बैठी है डी तवज्जो नाल। मैं सलूट करना अपने चन्ना नूं अजीज़ां ने मन। जदों दोस्त अर्ज करदा वलीद बिन उतबा मदीने दा गवर्नर कहंदा भी यजीद दी बैत करो, मगर हुसैन इब्ने अली कौन है अजीज़ां ने मन जरा सुनिए ध्यान दे नाल। उधर कूफे चो खात आ चुके ने मेरे इमाम दा काफला जदों करबला दी तरफ जा रहा है। फरमाया मैं आज में कूफा में मदीना पाक तो अलविदा हो रहे ने। उधर यजीद तखत ते बह गया, उधर 18,000 खात आ गए ने। जो इमाम दा काफला मक्का मुकरमा तो चले आई ना जी, उधर करबला जा रहा वे। इधर दोस्ता 18,000 खात इमाम को नहीं। मेरे इमाम ने 72 आदमियों ते मुश्तमिल काफला है। जो दोस्ता सैयद दा काफला चले आई, लामा जहीर ने अपनी किताब च भी यहो लिखे आई। जो दोस्ता 18,000 खात आए ने, मेरे आका हुसैन ने सोचा मदीने दा अमन बर्बाद ना हो, यजीद बैत वास्ते मजबूर करेगा, किते खून रेजी ना हो जाए। मेरे नाने दा शहर है, मेरे नाना रसूल ने मैनू अपने कंधियां ते लोरियां देन वाल दित्तियां ने। जदों दोस्ता पकड़ के जाली रोजे वाली कर दे अर्ज सकीना, हमली वाले आओ छोटे चले आए तेरा शहर मदीना। जदों सैयद दा काफला जा रहा है, मैं 8 दिन मदीने रवां, अखां चों आंसू आ जांदे। जदों वापस आउण लगी पता नहीं फिर मदीने आना कि नहीं आना, जिंदगी दा पता नहीं। वो हुसैन किवें छड्डिया होएगा जिन्हें नबी पाक दे कंधियां ते लोरियां लैण वाला हुसैन ही, अपने नाने दी उंगली पकड़ के चलण वाला हुसैन ही, अपने नाने दी मस्जिद च अपने नाने दे कंधियां ते पुछत ते सवार होने वाला हुसैन ही। जदों सैयद दा काफला चले आवे मक्का मुकरमा तो दोस्ता, उधर हजरत इमाम मुस्लिम बिन अकील नूं सफीर बना के करबला दो दोस्ता कूफे भेजे आवे। मैं कूफे के हालात का पता लिया जाए। जो इमाम ने खत लिखे आका कूफे आ जाओ, कूफे के लोग बड़े वफादार नहीं और ताड़ी इंतजार अंदर नहीं। मेरे इमाम का काफला जो कूफे जा रहा वे, हजरत अली जेड़े वाले दारू खिलाफा कूफे लै गए सी, उन्होंने लोगों ने क्या आका जल्दी आ जाओ। नवासा रसूल जो चले आए, इन्हों की सुनो मौलाना इमाम सनाउल्लाह मरसरी अपनी किताब के अंदर लिखते हैं हुसैन अलाए कलमतुल्लाह दी सरबलंदी वास्ते निकले आई और कोई माई का लाल मुल्ला मुफ्ती अलामा एक सत्र लिख के दे दे कि हुसैन से अफजल उस टाइम कोई दुनिया में इंसान था। मुझे एक मुल्ला, एक अलामा, एक मुफ्ती सिर्फ एक सत्र लिख दे। बैत के लिए शर्त है तकवा तहारत सबसे ऊंचा हो, और जिसके लिए सर्टिफिकेट है, अल्लाह के हबीब ने कहा हुसैन जन्नत का सरदार है। तू इतने मस्जिद का खजानची चुनना हो तो इन्नी ईमानदारी वेखदा है। खिलाफत का असूल है खलीफा उन्होंने चुनना जड़ा सब तो ज़्यादा परहेजगार नेक होवे ना जी। लफज बड़ा वड्डा है, जरा सुनिया जे ध्यान दे नाल। मैनू दसो जदों हज़रत हुसैन दुनिया ते मौजूद सी, उस टाइम हुसैन दे मुकाबले च कोई एक इंसान पेश करो जिदा तकवा हुसैन दे बराबर। एक मुतकी नू जजा देती है। फरमाया सुनिए एक मुतकी की जजा क्या है? रोज़ा रखता है, नमाज पढ़ता है, ज़कात देता है, सदका करता है, फतराना देता है ना जी, नेकी करता है, खैरात करता है और मस्जिद बनाता है, मदरसा बनाता है, उसकी जजा जन्नत है। बोलो हिदायत किना लिए? हुदल्लिल मुत्ताकीन। ऊंची बोले हुदल्लिल हिदायत मुत्ताकीन के लिए। अब मेरा सवाल है, मुत्ताकीन की जजा है जन्नत, एक मुतकी दी जजा जन्नत है। मैनू जरा सोच के जवाब देना, एक परहेजगार मुतकी ओदी जजा जन्नत है। हुसैन कितना बड़ा मुतकी होगा जो मुत्ताकीन का इमाम है, जन्नत का सरदार है। हज़रत हसन हुसैन अलैहिस्सलाम जन्नत के सरदार, और हम इस चक्कर में पड़े हज़रत हुसैन को अलैहिस्सलाम को कहते हैं भाई तुम्हें शर्म नहीं आती?
امام بخاری نے 194 ہجری میں امام بخاری پیدا ہوئے، 184 سال بعد پیدا ہوئے نبی پاک تو بعد، 63 سال عمر پائی امام بخاری نے، 36 سال دی عمر چ امام بخاری نے صحیح بخاری لکھی۔ کنے سال دی عمر چ؟ ساڈے منڈے 36 سال دی عمر چ اللہ معاف کرے 36 کڑیاں دے نمبر اپنے باواں تے لکھ لیندے، بلیٹ مار دین، موبائل چ نمبر رکھ دین، تصویراں رکھ دین۔ امام بخاری عرب پتی تاجر کے بیٹے تھے، عرب پتی، فیصل بھائی عرب پتی تاجر، اور باپ بھی حضرت صاحب عالم۔ آپ کا نام کیا تھا؟ طیب صاحب۔ آپ کا نام؟ عبدالعی صاحب۔ باپ بھی تاجر، بیٹا بھی تاجر، باپ بھی عالم، بیٹا بھی عالم۔ اور سنیں، ہم تو تاجر لوگ اپنے بیٹوں کو حافظ بنا بھی لینا تو جڑا والے میں اس کو حافظ موبائل سینٹر بنا دیتے ہیں۔ ہے بے حدیتے ہو، مجھ ویچ کے کوری لئی، دودھ پینوں گئی لد سٹنی پئی۔ بھی تسی حافظ بنایا ہے کہ انہوں دین سکھایا، دین اگے پچھائے، ہون تسی انہوں موبائل آنی دکان بناتی۔ بولو موبائل بیچن والا بندہ قرآن یاد رکھ سکتا ہے؟ انہیں تو گاہکاں نوں لکھنا بھی کدوں آوے نواں ماڈل، تے میں آکھا 16 پرو میکس ماڈل آ گیا۔ بولو او بھائی حافظ موبائل سینٹر نہیں کھولنا، انہوں کہنا تو بھائی صرف قرآن دی خدمت کرنی ہے، جے میں چاہوں منڈیاں دی تنہانا نہیں رجیا تو تیری تنہانا بھی نہیں رجنا۔ وہ بولو جنہ دا ایک پتر نہیں ہے بھی دنیا زندہ نے نا، جنہ دی ایک تھی نہیں ہے وہ بھی زندہ ہی ہے۔ اچھی بولو، تے اسی بھی زندہ ہیں۔ تے میں تانوں سارنوں پوچھن لگا ہے، حافظ موبائل سینٹر جدو کھول دیندے جے انہوں تے حافظ او لکھا لیندا ہے، یہ دا مطلب آ تو قرآن حفظ تے کرا لیا ہے، پر قرآن یاد رکھن واسطے انہوں کوئی وسائل نہیں دیتے کہ تو اتھے بیٹھ کے قرآن بھی یاد۔ کئیاں لکھا ہوتا ہے حافظ بولو کریانہ سٹور، ہاں حافظ میڈیکل سٹور، بڑا کچھ لکھیا ہے۔ اور بھائی خدا کے لیے اے پنڈا والوں بھی میں کہاں گا ہاتھ جڑے جے اللہ دا واسطہ جے تاڑے پنڈ دا کوئی حافظ بن جے تے انہوں کو اثر مغرب دی نماز پڑھاؤ لین دیا کرو۔ مولویوں بھی کہاں گا تانوں اللہ دا واسطہ ہے، نہیں تانوں مسیح تو کر دے۔ آپ پنڈ دا حافظ بیچارہ کوئی 2 نمازاں پڑھا دے نا تے مولوی تیجی نماز تو چھٹی پوندا ہے، اے لگا میرا سر لین چل، ایسا ہو دے تو بلیم لواؤں گے کوئی نماز نہ پڑھا سکا۔ اور بھائی پنڈ دا بچہ مسجد نماز پڑھواؤ، قاری صاحب نو چاہیے ایک نماز دی ڈیوٹی لاوے پنڈ دے بچے دی، تو حافظ ہے تو جماعت کراؤ تاکہ رائیاں دا منڈا جماعت کرائے، مگر جٹاں دے بندے آکھن ساڈے منڈے دا نک وگدا ہے اینوں بھی حفظ کراؤ تے اینوں بھی مسئلے تے کھلارو۔ وہ نیکی چ ریس کرنی جائز ہے کہ نہیں؟ تے اے تو ساڈا فائدہ ہے، پر اسی اللہ معاف کرے اپنے پنڈ دے بچے نو نہیں اگے کھلار دے، لے کر لو ایتھے ہی انج ویکھیا تے اج اگے کھلوے، تے جنوں لیاندا جے اودے پنڈوں وی پوچھ لو انہاں کی ویکھیا۔ او میریاں گلاں جھوٹیاں، اوے اپنے پنڈ دا بچہ 10 بھی حافظ بن جن، میں قاری صاحب اگے ریکویسٹ کروں گا کہ اس کی ڈیوٹی لگائیں، بیٹا مغرب کی نماز آپ نے پڑھانی ہے، ہفتے والے دن چھٹی ہوتی ہے، اتوار والے دن آپ نے فجر کی جماعت کرانی، تاڑے وڈے مگر سن ممی مگر سنا گا اللہ کی قسم ایک عالم اگر 10 سال تاڑی مسجد چ رہے تے 10 بچیاں نو امام تیار کر دے، اللہ کی قسم اٹھاتا ہوں ساری زندگی اس عالم دین دا نام اس پنڈ چ نہیں مٹے گا کہ وہ بچے ہی 10 نام لیندے رہن گے کہ ساڈے استاد نے سانو چنڈیا سی۔ او بھائیو اپنے گاؤں کا بچہ حافظ ہو، تراویاں اس کے میں پیچھے پڑھو، قاری صاحب پیچھے ہو کے کھڑے ہو کے سنیں، قاری صاحب سامنے ہوں وہ پڑھائے تاکہ دوسری برادری کے لوگوں کا دل کرے کہ میں نے بھی بچوں کو قرآن پڑھانا، مگر ہم تو ترغیب دیتے ہی نہیں کسی کو۔ کنا مجمع بار بھی بیٹھا میری ایک ایک گل چ سبق ہوندا ہے، میں کدی گل جنی نہ کوئی منہ آ جاوے پتر سیدھا ہو کے بہ جائے گوڈے چھڑ دے، وہ تو اے عمرے گوڈے پھڑے تو بڈھا ہو کے کی جائے گا، قیمت ملتان والا پھڑیا گیا تو کدے کول جائے گا، سیدھا آگے بہ میں ادھا تینوں ویکھن دیاں میرا چن ماں شکرے جائے تو کیوں ایڈا سستا، دھیان کر ایکٹیو ہو، ہوئے تیرے لاگے نکا جائے چن کڈے ایکٹیو ہو کے بیٹھا ہے، میری اک کی میں سویندا رہنا سجے کھبے انج میں ولا جانا وا بھی چلو بچے نے ایک تیرے کان چ بھی آیا ہی میں انہوں بھی لگا ہاں کھچن، میں کہا ٹائم نہیں ہے گا، اے کنے بندے اج وعدہ کر دے کہ اسی ایک بچہ اللہ دے دین لی وقف کران گے تو دے تو دنیا دی توقع نہیں رکھنی، بس دے تسبیح تے تسبیح تھا من کا بس نمازاں ہو جائی، ہاتھ چکو ہاں ذرا مینوں پتہ لگ،
ایک منڈا بس آ ویکھو ماشاءاللہ ایک ہی ہے ماشاءاللہ ساڈا چان ہے یہ پہلا بندہ جنہیں مولوی کو بھی پیسے لے آنے ہیں اے میرا چان ہے اللہ دی عمر چ برکت پائے کسی دا محتاج نہ کرے لے بھی کھوکر ایک میرے نال وعدہ کر تینوں اللہ پتر دوے کنے نے اگے چل اللہ دو تو وعدہ کر لا پہلا پتر ہوئے تو دین نو وقف کرنا ہے وعدہ کرو اوے ہو جاؤ بیاہ دور ہے وعدہ کرا چوک ہو جائے گا جلدی چوک لے بھی گل بھئی فیصل تمہیں چوکا تھو چوکا دو میں آج چکو میرے چاندہ کی نا زریز آج چکو نہیں تیرا بھی کران گے آج چکو وعدہ کرو اوہ سارے چکو ہے آج چکو ایک ایک پتر دیلی وقف کرو گے نا انشاءاللہ ہائے قسم جلسے دا تے مول پہ گیا ہے اوہ بھائی جلسے دا مول پہ گیا ہے آج کتنے مسلمان نے کہ دین نو محبت نہیں کرتے اپنے دین نو اگے نہیں پھلان دے جڑے والے اللہ جاندہ مسلمانوں ایمان تازہ وے اللہ راضی میں دلیل دیتی ہے حسین دی شان کوئی عام نہیں علی دا پیارا ہے تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نال کھیڑ دا حسین بولو علی دا پیارا ہے تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نال کھیڑ دا اچھا ایک گل سنو جنت دے چودھری دا نام اے سارے میرے چان مکھن ملائی نام لو جنت دے سردار دا نگر نام لیا تانوں کو کاٹا پوے تے میرے کو پورا کر لیا پترو پڑھو سارے انہیں مجمع حسین پاک دا نام سب نے لینا ہے مل کے پیار نہ پڑھنا ہے علی دا پیارا ہے تے فاطمہ دا چینے تسی حسین لفظ کہنا باقی میں پڑھوں علی دا پیارا ہے تے فاطمہ دا چینے ویڑے ویچ نانے نال کھیڑ دا حسین اے مرم آ رہے ہیں نا کھوکرا تسی میں مرم چ صدنا کلے جے انہیں مولوی صدرے میں نہیں ہونا کلے نو صدنا عشاء والے شروع ہونا ہے تے آپاں 2-4 گھنٹے لاؤنے تے پورا واقعہ کربلا بیان کروں میں پورا تسی سارے آیا جے آپاں کران گے تے جے گرمی ہوئی تو تے باہر سین چ کران گے جے بہت ہی گرمی ہوئی باہر پلاٹ چ کران گے تے جے بہت ہی گرمی ہوئی جتھے مولوی لٹیچا اتھے کران گے وہ بولو یار وہ چوک دے تسی کنے بندے آج وعدہ کر دے لفظ حسین پوری مسجد چ گونجے تے سانو آندے نے جی یہ حسین پاک نہ پیار نہیں کر دے چلیا ساڈے تے وڈیاں دی نسبت حسین نال مولانا محمد حسین شیخو پوری نسبت حسین نال رحمت اللہ علیہ سید نذیر حسین دہلوی شیخ الکل فی الکل 80,000 عالم دین نو صحیح بخاری پڑھائی دلی وچ امام سنو امام سید نذیر حسین دہلوی 80,000 عالم نو صحیح بخاری پڑھائی ماشاءاللہ طیب صاحب دے پردادا جان نو انہوں نے پڑھائی ہے اے اتنا بڑا امام دلی چ گزرے ہے سید نذیر حسین دہلوی رحمت تے پتہ کڈے نیک سن رات کلیاں دا کام کر کے طالب علماں تے خرچ کر دے سن